اللہ علیہ وسلم دی حدیث ہے حضرت طلحہ بن عبید اللہ، اور طلحہ بن عبید اللہ اے او انہاں 10 صحابیاں دے وچوں جنہاں نوں عشرہ مبشرہ آکھیا جاندا، یعنی او 10 صحابہ کرام جنہاں نوں محبوب نے جنت دی بشارت دیتی ہے اور کئی مرتبہ بشارت دیتی ہے۔ اے حضرت طلحہ بن عبید اللہ فرماندے بلی قبیلے دے 2 بندے آئے اور آ کے بھائی رمضان شریف مل جانا ہے بڑی فضیلت ہے، اے انسان واسطے ایک بہت بڑا بونس ہے، رحمت دی شکل ہے اللہ تبارک و تعالی دی طرف۔ بلی قبیلے دے 2 بندے آئے، کٹھے ہی انہوں نے آ کے نا اسلام قبول کر لیا۔ جدو انہوں نے قبول کر لیا احدہما اشد اجتہادا من الاخر، فرمایا ایک بندہ انہاں دے وچوں جہاد نال بڑا پیار کریندا ہے، انہوں جہاد دے نال دشمنہ دے نال لڑنا اے بڑا ہی پیارا لگدا ہے، عملے دے نال بڑا پیار کریندے ہیں۔ فخذا المجتہد منہما فاستشہدا، فرمایا او جہاد دا موقع ملیا، انہوں نے جہاد شمولیت کی تھی، اتھے اللہ تبارک و تعالیٰ نے انہوں نے شہادت عطا فرما چھوڑی۔ او بلی قبیلے دے جڑے 2 بندے اکٹھے اسلام آ کے قبول پہ کر دیں، ایک بندہ ایک غزوے دے اندر شہید ہو گیا۔ حضرت طلحہ فرمان دیں ثم مکث الآخر بعدہ سنتن، تو جڑے انہوں نے دوسرے ساتھی ہیں جنہوں نے کٹھیاں آ کے اسلام قبول کیتا ہے، انہوں نے 1 سال عمر جڑی ہے انہیں بعد چاہیے اور پورا سال بعد فوت ہوئے۔ ایک صحابی ایمان کٹھیا لے آندا ہے، محبوب دے حد تے بیعت کٹھیاں کیتی ہے، لیکن ایک صحابی رسول شہادت مرتبے تے فیض ہو گئے 1 سال پہلے، اور دوسرے صحابی رسول جڑے انہاں دے ساتھی وہ اپنی آئی دے نال قدرتی اور طبی موت جڑی ہے انہاں نوں آئی ہے 1 سال بعد دے وچ انہاں دا جڑا نا وصال ہویا ہے۔ حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ فرمان دیں فرأیت فی المنام بین انا عند باب الجنت اذا انا بہما فخرج خارج من الجنت فآذن للذی توفی الآخر منہما ثم خرج فأذن للذی استشہد ثم رجع الی فقال ارجع فإنک لم یعنک لک بعد، او کما قال صلی اللہ علیہ وسلم۔ حضرت طلحہ فرماندے ہیں رات میں میں خواب آیا، میں جنت دے دروازے تے کھلوتا ہوں تے اوے 2 صحابی جنہاں نے اسلام قبول کیتا اکٹھیا، ایک شہید ہوئے غزوے دے اندر، دوسرے شہید ہوئے طبعی طور تے قدرتی انہاں دی آ گئی، او فوت ہوئے 1 سال بعد دے اندر۔ میں جنت دے دروازے تے کھلوتا، جنت دے وچوں ایک بندے نو آواز آئی کیڑا جڑا بعد دے وچ فوت ہویا ہے، اونوں آواز آئی کہ آ جا، آ جنت میں تیرا فلانا ٹھکانہ ہے، اے تیری منزل ہے، آ اس منزل دے اوتے فیض المرام ہو جا۔ وہ چلے گئے، پھر آواز آئی دوسرے بندے نو جڑا شہید ہو جائے، انہوں بعد دے وچ آواز آئی، انہوں آکھیا گیا کہ اے تیرا مقام تے اے تیرا مرتبہ ہے، جنت دے اندر داخل ہو جا۔ ہن جڑا شہید ہو جائے او دا مقام تے درجہ جڑا ہے او پیچھے ہے، جڑا قدرتی موت سال بعد جڑا وصال ہو جائے او صحابی رسول مرتبے دے اعتبار نال، منزل دے اعتبار دے نال، سٹیج دے گریڈ دے اعتبار دے نال او اگا ہے۔ حضرت سیدنا طلحہ خواب دے اندر فرمان دیں تے مینوں اس آواز آکھیا تسی جناب واپس چلے جاؤ، اجا تہاڈا ٹائم ہے، تسی واپس چلے جاؤ۔ ہن شہید او گھٹ درجے دے اعتبار دے نال قدرتی موت وصال کرنے والے صحابی رسول، لیکن شہادت قبول اسلام ایک دن کیتا ہے، سال مولا جڑی انہاں نوں زیادہ ملی ہے، درجے دے اعتبار دے نال اس تو بھی اگے جنت دے اندر ہے۔ حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ صبح صحابہ کرام نوں بلایا تے دسیا بھئی میں تا آیا راتی خواب ویکھیا ہے، حالانکہ شہید دا درجہ سارے درجے نالوں اگے ہوندا ہے، ود اس دا مقام تے درجہ ہوندا ہے، لیکن اے بات دے وچ صحابی رسول دا وصال ہو جائے کوئی ظاہری اعتبار دے نال انہاں دے کول کوئی وکھرا انوکھا عمل بھی کوئی نہیں، لیکن جدوں میں جنت وچ ویکھیا درجہ اس عام اور قدرتی اور طبعی وصال کرنے والے صحابی دا اگے، اور جڑا غزوے دے اندر شہید ہوندے پن صحابی رسول انہاں دا درجہ جڑا ہے او دے نالوں گھٹ ہے۔ ایک گل چلدی چلدی آقا کریم فبالغ ذالک رسول اللہ صلی اللہ علیہ وسلم وحدثوہ الحدیث، جیسے نے آقا دی بارگاہ دے وچ ایک گل پہنچی بھئی حضرت طلحہ اے خواب بیان پہ کر دیں بھئی شہید صحابی اور درجے دے اعتبار دے نال کم ہے، اور سال قدرتی اور طبعی وصال فرماون والے صحابی اور درجے دے اعتبار دے نال او دے نال اگے ہیں۔ جدوں آقا کریم صلی اللہ علیہ وسلم کو گل پہنچی تے آپ فرماندے من ای ذالک تعجبون، تانوں یہ تعجب کیڑا بھائی، یہ تعجب کرنا لی
کیڑی گل ہے بھئی شہید درجے دے اعتبار دے نال گھٹ ہے اور عام قدرتی طبعی وصال کرنے والے صحابی رسول جنہاں دا سال بعد وچ ہویا ہے او درجے دے اعتبار دے نال وقت اگے ہیں تے دے وچ تعجب والی کیڑی گل ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ھذا کان اشد الرجلین اجتہادا ثم استشهدا یا رسول اللہ اونوں غزوے دے نال پیار بھی بڑھائی شہادت دے نال پیار بھی بڑھائی اور او دشمن دے نال لڑنا اس نو پسند بھی کردا ہے اور واقعتاً وہ شہید بھی ہویا لہذا دا درجہ جڑا ہے وہ زیادہ ہونا چاہیے جبکہ داخل هذا الاخر الجنہ قبلہ لیکن سال بعد وصال کرنے والے صحابی رسول او دے نالوں پہلے بھی جنت جا رہے ہیں اور درجے دے اعتبار دے نال انہاں دے کول فضیلت رکھدے تو تعجب تو ہے نظری اعتبار دے نال ہن ذرا رمضان شریف دی گھڑیاں نو جنہاں نو زندگی وچ مل گئیاں ہن حدیث مبارکہ کی فرماندی ہے آقا فرمایا بلا اچھا اے دسو الیسا قد مکث ھذا بعدہ سنتن او صحابی رسول انہاں دے وصال تو بعد شہید ہون تو بعد 1 سال زندہ رہے ہیں کہ کوئی نہ جی حضور رہے ہیں جی پھر آپ فرمائے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرمان دیں وَأَدْرَكَ رَمَضَانَ او دی زندگی چ رمضان بھی آیا ہی او دی زندگی چ رمضان آیا ہی فَصَامَ تے مڑ اس نے روزے بھی رکھے آئیں جی یا رسول اللہ پھر فرمایا وَصَلَّى قَضَا وَقَضَا مِنْ سَجْدَةٍ فِي سَنَةٍ فرمایا مڑ انہوں نے اتنے سجدے بھی اس سال دے وچ کیتے آئیں جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعد 1 سال وصال کرنے والے صحابی رسول درجے دے اعتبار دے نال اگا کس واسطے ان کے فرمایا سال رب نے مہلت انہاں نو زیادہ عطا فرمائی ہے اس سال دے اندر انہوں رمضان شریف بھی ملے رمضان دے روزے بھی انہیں رکھے نے اور انہاں دے نالو کئی سجدے جڑے نہ زیادہ وہ بھی کیتے نے تو فرمایا جی یا رسول اللہ کیتے ہیں فرمایا آقا فرمایا فما بینہما بعد ما بین السماء والارض فرمایا جنوں ایک رمضان میں لیا تے سجدے بھی انہیں سال کی تین فرمایا اس تے درجے دے وچ اللہ نے زمین اور آسمان تمہیں بات جڑا ہے فرق رکھ چھوڑے تو ذرا سوچتے صحیح کہ تیری اور میری زندگی دے وچ ماہ مقدس آوے تیری اور میری زندگی دے اندر صحت بھی ہوئے اللہ تبارک و تعالی توفیق بھی عطا فرماوے اللہ تبارک و تعالی جذبہ بھی عطا فرماوے اللہ تبارک و تعالی روحانیت بھی عطا فرماوے اور رمضان شریف دی بہارا بھی تو تے میں کوشش کریے اپنی طاقت دے مطابق حاصل کر سکیے تو پھر ذرا سوچتے صحیح کہ ایک صحابی رسول میدان جہاد دے اندر شہادت دے درجے تے فیض ہوندہ دوسرا صحابی رسول عام سجدے کیتے نے نمازہ پڑھیا نے اور رمضان شریف پایا ہے اپنی زندگی دے اندر روزے بھی رکھے نے تو فرمایا اینے چونکہ رمضان پایا ہے روزے رکھے نے سجدے زیادہ کیتے نے لہذا اللہ درجے دے وچ اس صحابی رسول نو اس شہید دے نالو میں افضل تے اعلیٰ منزل تے درجہ اللہ نے عطا فرما چھوڑے